کربل تے ہانج دا پرسا دے ذکر کربل تے ہانج دا پرسا دے خمس اکھ دا ادا کریں دے ہیں ذکر کربل تے ہانج دا پرسا دے خمس اکھ دا ادا کریں دے ہیں شیر دیکھ سو کہ دے کے کربل دے تسی بھوئے کو دے کے کربل دے تسی بھوئے کو معصوم لہو دے پیاسے قطرے دے کے کربل دے تسی بھوئے کو معصوم لہو دے پیاسے قطرے سیراب کیتے حسین مولا عبادت ہکے انداز وچ ہے تے سجدہ ناز و نیاز وچ ہے کربلا دی گواہ دھرتی حسین اج بھی نماز وچ ہے عبادت ہکے انداز وچ ہے تے سجدہ ناز و نیاز وچ ہے کربلا دی گواہ دھرتی حسین اج بھی نماز وچ ہے ایک میں نظم دے کچھ شعر کیونکہ مہمان شعرا زکی بھائی راکے مختار صاحب ہماری آسر مقصی صاحب ورشے شعب بخاری صاحب بڑے قاظم بھائی سینئر شعرا آئے بیٹھے ٹائم گھٹ گیا سو کربلا دی درس گا دو سوچوں جو کیا سکھا ہے کربلا دی درس گا دو سوچوں جو کیا سکھا ہے سادی سوچیں دی حد ہے تھوڑی سادے افکار قید وچ ہیں اساں حسینی صدا کے خوش ہیں کربلا دی درس گا دو سوچوں جو کیا سکھا ہے سادے افکار قید وچ ہیں اساں حسینی صدا کے خوش ہیں جناب قاسم دی اجڑی جانجدہ لحظہ لحظہ کھڑا سلے دے جناب قاسم دی اجڑی جانجدہ لحظہ لحظہ کھڑا سلے دے جناب اکبر دا کلہ لڑنا دین کیتے جرت بدھیں دے معصوم اصغر دا پاک لاشا معصوم اصغر دا پاک لاشا وانج کے جھولی پیاد سے دے حسین نو کے سنا تے جیڑا حسین نو کے سنا تے اجوی قرآن پڑھ کے پیغام دے دے حسین ساکو گلی گلی وچ حسین ساکو نگر نگر وچ حسین ساکو شہر شہر وچ وقت ہر یزید کولو غریب دا حق گھنر سکھے دے اساں کیا سوچے اساں کیا پرکھے اساں کیا سوچے اساں کیا پرکھے حسین صاحب کو کیا دسیں دے حسین کا ہون تقاضا کیا ہے حسین رب دی رضا تے خوش ہے حسین کھمبا کو ہاتھ خوش ہے سر کو نیزے چڑھا تے خوش ہے فرض اپنا نبھا تے خوش ہے اساں کیا سوچے اساں کیا پرکھے اساں تا ظالم سماج دے وچ حق لکاون دی گال کیتی اساں تا ظالم سماج دے وچ حق لکاون دی گال کیتی اساں تا ہر ایک یزید اگوں سر جھکاون دی گال کیتی اساں تا ہر ایک یزید اگوں سر جھکاون دی گال کیتی اساں ہیں سنی اساں ہیں شیعہ اساں وہابی اساں بریلی اساں ہیں سنی اساں ہیں شیعہ اساں وہابی اساں بریلی اساں تا ملا دے دڑکیاں تو اساں تا ملا دے دڑکیاں وچ مسیح رب دی تو دور تھی گئے اساں تعصب دے درس اندر اپنی نسلیں کو رول چھوڑے اساں تا بلدی حبا دے اندر اپنی نسلیں کو رول چھوڑے اساں تعصب کے درس اندر
اپنی نسلیں کو رول چھوڑے اساں تا بلدی بھا دے اندر تھیندی فصلیں کو رول چھوڑے حسین لوگے سنا تے جڑا قرآن پڑھ کے ساگو سنایا اوکو اساں سفیلے ہوتے غلاف پا کے ہجا سجایا دیکھر یعنی ضروری ہاتا قسمہ کیتے ہی کو ہجایا اساں کیا سوچے اساں کیا پرکھے حسین آج بھی اسادے کیتے دیکھو حالت جنگ بھی چھے حسین آج بھی اسادے کیتے دیکھو حالت جنگ بھی چھے ساری نسلہ سدھر جے پومن حسین آج بھی امنگ بھی چھے